بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هل ننبئكم بالأخسرين أعمالا. تساں آپ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصاں آماندی جتھے نیویں پالی نبیاں نے کی رہ گئی گل اماماں دی. آمن حدیث پیغمبر دی تینوں عظمت ملے سلام دی. اللہ تعالی دی حمد و ثنا حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک کی ذات واسطے بے شمار لا تعداد درود و سلام آمینہ دے لال پیغمبر بے مثال جگہ دے پیر رب دے حبیب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے حضرات. آج دا عظیم و شان بے مثال سالانہ پروگرام اور 55 سال ہو گئے مسلسل سیرت النبی صلی اللہ علیہ وسلم کانفرنس. میرا خیال ہے جتنے آج خطیب ماشاءاللہ آ رہے ہیں نا میرے تو پہلا جنہ بیان کیتا یا بعد چ بیان کرن گے انہاں جو کوئی بھی اجے 55 سال دا نہیں ہویا. مطلب ایک کانفرنس ساڑھے جمن تو پہلا دی شروع تے بابا تبلیغ بزرگ عالمی دین مولانا محمد طفیل صاحب حفظہ اللہ تعالی انہاں دے او پرانے رفاقہ ساتھی جنہیں کانفرنس دا آغاز کیتا اللہ پاک جڑے دنیا تو تر گئے انہاں دی قبراں نو جنت دے باغ بنائے
تے بابا جی مولانا محمد طفیل صاحب نو اللہ پاک مزید تندرستی والی لمبی زندگی عطا فرمائے، آمین اچھی کہہ دے۔ حضرات 55 سال تو مسلسل یہ سلسلہ جاری ہے، تے تقریباً چوتھی یا غالباً 5ویں مرتبہ میں تساں احباب دی زیارت لی حاضر ہویا۔ میرے بعد انشاءاللہ مناظر اسلام خانوادہ علی رسول بطل حریت حضرت علامہ سید سبتین شاہ صاحب نقوی حافظہ اللہ تعالی بیمار نے اللہ پاک تندرستی عطا فرمائے، لیکن تھے پروگرام تے پہنچ رہے نے ان قریب انشاءاللہ۔ میں مغرب ٹائم انہوں نے کول سی، اچانک انہوں نے بڑی طبیعت خراب ہوئی، اللہ پاک حضرت شاہ صاحب نے مکمل تندرستی عطا فرمائے۔ اور پھر توڑے محبوب خطیب انٹرنیشنل خطیب حضرت مولانا علامہ محمد ناصر مدنی صاحب انہوں دا بھی خطاب ہوئے گا، تسی بہو گے ساری رات انشاءاللہ۔ جڑی ایکو بعد ڈبلنگ ہوندی ہے تھوڑی جی کٹ کر رات گئے تک انشاءاللہ تسی بہو گے نا۔ قاری صاحب ثاقب ربانی صاحب تسی ایتھے کرسی تے آؤ نا، ایتھے نا ایتھے کول آؤ۔ خطیب اسلام تے مولانا ثاقب ربانی صاحب پھر برادری میری گجر ماشاءاللہ ادھر آ جو کول آ گئے۔ اللہ پاک انہوں نے تندرستی والی لمبی زندگی دے۔ میرے شیخ میرے مخدوم و محسن پروفیسر عبدالغفار صاحب خطیب اعظم فیصل آباد اسٹیج تے تشریف فرما نے، اللہ پاک حضرت پروفیسر صاحب دی منتاں محبتاں قبول فرمائے۔ اور فاضل نوجوان مولانا عبدالقہار صاحب جو مسجد خطیب نے، مسجد انتظامیہ نمازی پنڈ والے تساں سارے دوست احباب، اللہ پاک آج دی حاضری قبول فرمائے، اس کانفرنس نو ساڑھے واسطے نجات دا ذریعہ بنائے، اچھی آمین کہہ دیں۔ میرے بزرگ عبدالقدیر صاحب بھائی ساجد صاحب ماشاءاللہ تشریف فرمان ہے، دیگر علماء طلباء سامعین، اللہ پاک آج دی حاضری سبرہ دی قبول فرمائے۔ مولانا فاضل نوجوان حضرت مولانا محمد الیاس مدنی صاحب اور خطیب اسلام خطیب پاکستان قاری احمد حسن ساجد صاحب حافظ اللہ تعالی، اور فاضل نوجوان حافظ محمد عبداللہ ساجد صاحب حافظ اللہ تعالی، خطیب ماشاءاللہ شاندار انہا بیان فرمائے نے، اللہ پاک سانو عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ میں تو اڈی اور اپنی اصلاح لی کو چند گزارشات کرنا چاہنا، دل جمی نال پیار محبت نہ بہو، گوٹے گٹے چھڑ کے بہو، ادھر میری طرف دیکھو۔ حضرات اللہ کرے اے کانفرنس ہر لحاظ نال کامیاب ہے، اللہ پاک قبول فرما لے۔ امیاں کانفرنس تے آپ کروا لئیے، پیسہ بھی خرچ کیتا ہے ماشاءاللہ، محنت بھی بڑی کی تھی، تے کانفرنس نو قبول کنے کرنا ہے؟ اللہ پاک نے۔ ہم دعا کرو اللہ پاک اے ساڑی نیکی قبول فرما لے۔ نماز پڑھ دے ہو، تلاوت کر دے ہو، روزے رکھ دے ہو، صدقہ خیرات کر دے ہو، قربانی کر دے ہو، حج عمرے کر دے ہو، میاں چاستے تائیں کہ اللہ پاک قبول فرما لے۔ جے اسی عمل بھی کریے تے قبول نہ ہوئے تو پھر عبادت دا کوئی فائدہ؟ لکھ روپے لا کے حج کرن دا کیا فائدہ جی اللہ پاک حاجی قبول نہ کرے؟ اللہ پاک ایسے گناہاں تو، ایسیاں بیماریاں تو، ایسیاں برائیاں تو سانو محفوظ فرمائے جنہ دی وجہ نال بندے دے اعمال تباہ و برباد ہو جاندے۔ کسے مومن مرد نو، کسے بی بی نو، کسے مومنہ عورت نو اے حق حاصل نہیں۔ اللہ اور ان دے رسول تے ایمان لیان تو بعد وہ اپنی من مرضی کر دے رہے۔ ایمان اللہ اور ان دے رسول تے لے آتا ہے، کلمہ پڑھ لے، تے پھر کوئی مرد اپنی مرضی کرے، عورت اپنی مرضی کرے، وہ پھر جہالت اندھیرے اندر ڈوب جان گے، جہنم دے گڑے اندر چلے جان گے، دنیا آخرت اندر ذلت اور رسوائی انہاں دا سبب اور مقدر بن جائے گی، کامیابی حاصل کر سکتے۔ اور میاں ہندو کافر سکھ وہ اپنی مرضی کردے نے کری جانو نالی کوئی اصول نہیں، تے مسلمان بندے نبی پاک دا کلمہ پڑھن والے اپنی مرضی کر سکتے۔ اسی اللہ اور ان دے رسول دے آرڈر دے پابند ہاں، قرآن و حدیث دے پابند ہاں،
اللہ کرے رب العالمین ساڑیاں کمیاں کوتاہیاں دور فرمائے اور عمل کرنے والا بنا دے، آمین کہہ دے۔ لا تقدموا بین یدی اللہ ورسولہ، اللہ پاک فرماندے نے خبردار لوگو ایمان والے ہو، اللہ اور ان دے رسول اگے بڑھنا، نبی پاک دے طریقے با مطابق نماز پڑھو، صدقہ خیرات کرو، انشاءاللہ قبول ہے۔ جے اپنے کولوں کو نواں طریقہ ہے جب مغرب دیاں 3 نے تسی کہو نہیں یار ثواب بہتا لینا چاہیے 4 پڑھ لئیے ثواب ملے گا، تے جے عشاء دیاں 4 نے تسی کہو یار آج میں کام کر کے تھکے ہوئے ہیں آج 3 پڑھ لینا تے ثواب ملے گا، بول دے۔ فجر دے 2 فرض 2 سنتا تو تسی کہو کوئی گل نہیں ماشاءاللہ میں آج زیادہ 8 رکعتاں پڑھ لو تے ثواب ملے گا، بول دے کیوں نہیں ملے گا ثواب۔ حضرات اگر راج اللہ دا ہے، رواج محمد پاک دا ہے صلی اللہ علیہ وسلم، طریقہ نبی پاک دا، اگر نبی پاک دے طریقے تو ہٹ گئے وہ عبادت نہیں حضرات، وہ بدعت ہو جائے گی، دنیا اندر بھی ذلت اور آخرت نو بھی ذلت، دنیا اندر بھی وہ عبادت بیکار ہے، ان کا کوئی فائدہ نہیں بلکہ جہنم جان دا سبب بن جائے گی۔ اسی اپنی من مرضی کر سکتے، دین اندر اپنی رائے اپنی قیاس دل دماغ نو شامل کر سکتے، بول دے نہیں ذرا گوڑے چھڑ کے میری طرف دیکھو نا، لا تقدموا بین یدی اللہ ورسولہ۔ میاں نبی پاک نے طریقہ دسیا جدو جانور ذبح کرو بسم اللہ اللہ اکبر، ککڑی ذبح کر دیو ماشاءاللہ پھر کھاندے ہو تسی پھن کے کٹے بکرے چھترے، جی تسی ہوتے بسم اللہ اللہ اکبر نہ پڑھو تے پڑھ دیو یاسین اللہم صلی اللہ اور کچھ پڑھ دے ہوتے وہ کھا لو گے پھر تسی ماشاءاللہ، بول دے، کیونکہ طریقہ نبی پاک دا نہیں۔ حضرات اس کائنات اندر راج اللہ دا چلے گا، رواج محمد پاک دا چلے گا صلی اللہ علیہ وسلم، اور میاں اللہ اور ان دے رسول دے آرڈر با مطابق زندگی بسر کرو گے تو خدا دی قسم دنیا اندر بھی کامیابی ہے، آخرت میں بھی کامیابی۔ حج عمرہ صدقات و خیرات فرضی نماز اگر نبی پاک دی سنت با مطابق پڑھی جائے گی تو قبول ہے، اگر سنت نہیں آپ دا طریقہ نہیں تو ایسی عبادت بیکار ہے، ایسی عبادت بیکار ہے۔ اے پہلی گزارش یاد رکھنا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا او بد نصیب بندے جڑے نماز بھی پڑھتے ہیں کوئی ثواب نہیں، قربانی بھی کرتے ہیں کوئی اجر و ثواب نہیں، وہ کڑے کڑے بد نصیب نے، انہاں جو پہلے نمبر تے مشرک بندہ، رب دی ذات نہ شرک کرنے والا، حجاں کرے عمرے کرے صدقہ خیرات کرے، خدا دی قسم مشرک دا کوئی عمل اللہ پاک قبول فرمان دے، اور مشرک کٹے بچے ذبح کرے روزانہ دعوتاں کرے، مشرک دی کوئی نیکی رب قبول کر دے نہیں۔ دوجے نمبر تے منافق بندہ، اتوں ہور تے بچوں ہور، منافق نمازاں پڑھے، منافق نو نمازاں فائدہ دین دیاں حضرات، منافق نماز پڑھ گئی دکھلاوے واسطے نے، لوکاں نو دکھلان لئی، دکھلاوے دی نماز اللہ پاک قبول فرمان دے۔ خدا دی قسم جڑا اتوں ہور وچوں ہور وہ نمازاں پڑھے حجاں کرے صدقہ کرے خیرات کرے ان دی کوئی عبادت قبول نہیں۔ انج دا ایک مر گیا مدینے شہر اندر، تساں میری طرف ایکھو گل دھیان نہ سنو، ادھر میری طرف ایکھو، مدینے شہر اندر مر گیا ایک، انہیں داڑھی بھی رکھی ہے، 5 وقت نمازاں مسجد نبوی اندر پڑھتا ہے تے نبی پاک دے پیچھے پڑھتا ہے، نمازاں پڑھ کے متھے تے محراب نشان پے نے۔ خدا دی قسم ان دا پتر نبی پاک دا ایک مخلص صحابی ہے، اے جدو باپ فوت ہو گیا نا، پتر روندہ روندہ نبی پاک کو لایا، سونے ہو ابا میرا فوت ہو گیا ہے، جنازہ پڑھا دیو، میرا ابو وصیت کر گیا سی۔ آقا فرماتے ہیں میں جنازہ پڑھا دینا، حضرت عمر نے فرمایا سونے ہو ان دا جنازہ نہ پڑھاؤ، اے اتوں ہورتے وچوں ہور سی۔ نبی پاک فرماندے نے اجے میں نو رب دا آرڈر نہیں آیا، میں جنازہ ضرور اندہ پڑھانا ہے۔ اتھے بہ جا، اللہ پانی پی لے تے اتھے بہ جا، دوبارہ نہ اٹھی، توجہ میری طرف رہے، جگ اپنے کول رکھ لے، منٹ بعد پانی پیندا رہے، توجہ میری طرف، بہ جا تھلے بہ جا، تھلے بہ جا، جلدی کر، فوراں تو پہلے تھلے بہ جا، جگ تھلے رکھ لے، جگ چوکو اتھ رکھ، چکو جی چک لو نا، جگ چکو وہ تے تھلے رکھو،
توجہ میری طرف ڈسٹرب نہ کرو تے بابا جی نو میں دوبارہ ساتھ لینا ہے تے بابا جی کو کھونڈا بھی جے ماشاءاللہ. توجہ ہے میری طرف. میں جڑی گل کر رہے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا جنازہ پڑھان گئے. مرشد پاک نے اپنا کرتا اتاریا, انہوں کرتا پہنا دیتا. کرتے نال نبی پاک دا پسینہ جذب ہے. خدا دی قسم نبی پاک نے اپنی لعاب تھوک لعاب دہن کٹ کے اس مرن والے بندے دے منہ اندر لعاب پائی, جسم تے تھوک نو مل دیتا لعاب نو. مرشد پاک نے پھر جنازہ پڑھایا, پھر قبر تے کھلو کے دعا کی تھی. خدا دی قسم آسمان تو جبرائیل آ گئے. سونیو 70 مرہ, ایک وری نہیں 70 وری بھی اندہ جنازہ پڑھاؤ, 70 مرتبہ اندے لی دعا کرو. اللہ پاک فرماندے نے میں انہوں پھر بھی معاف نہیں کرنا. بس 70 مرتبہ جنازہ پڑھاؤ, 70 مرتبہ لعاب دے منہ اندر پاؤ, 70 وری قبر تے گھڑ کے دعا کرو. اللہ پاک فرماندے نے میں انہوں معاف نہیں کرنا. محبوب آندے نے سونے ہو عرشاں والے ربا کیڑا جرم کیتا ہے, انہوں کیوں نہیں معاف کرنا. اللہ پاک فرماندے نے اے مرن والا اتوں ہور سی وچوں ہور سی. خدا دی قسم جڑا اتوں ہور ہوئے وچوں ہور ہوئے اندہ جنازہ آمینہ دے لال بھی پڑھا دیں تے اللہ پاک فرماندے نے میں انہوں پھر بھی معاف نہیں کرنا. صبح ہور شام اور بزرگوں ہاتھ رکھو, اللہ پاک تندرستی. حضرات توجہ میری طرف رہے. اور صبح ہور شام ہور دنے ہور تے راتی ہور 11 سجنہ دے اندر ہو رہے تے جدو کلہ ہو جوے پھر ہو رہے. انج دے ایمان دی رب نو ضرورت, بولو انج دے ایمان دی رب نو ضرورت. اور 2 چوڑے مسلمان ہو گئے, نواں انہاں کلمہ پڑھیا لا الہ الا اللہ محمد الرسول. چوڑے سمجھ دے ہو کہ انہوں کیا جاندہ ہے. مجھ گاں کٹا مر جائے چوکے تسی روڈ دے کنارے سوٹاں دے ہو. ایک قوم ہوندی ہے او کھروڑے بھی غائب, کھال بھی غائب تے گوشت بھی مردار غائب. او انج دے 2 چوڑے مردار خان والے مسلمان ہو گئے, نواں کلمہ پڑھے ہے تے سڑکے جا رہے نے لا الہ الا اللہ محمد الرسول اللہ. کلمہ پڑھ دے اگے جا رہے ویکھیا چنگا موٹا تازہ کٹا مریا ہویا پیا, چنگا تازہ ہی مریا کوئی سٹ کے گیا. ایک چوڑا آندہ بھاؤا چنگا موٹا تازہ ٹھلا کٹا مریا پیا, اور کٹا کھاؤں دو جاندہ دروہی خدا دی. انہیں تے کلمہ پڑھے ہے اسلام اندر مردار حرام ہے, اسا کٹا کوئی نہیں کھاونا. دوجا چوڑا آندہ یار ایک کیڑی گل ہے, کلمہ بات دوبارہ پڑھ لئی سو, کلمہ بات دوبارہ پڑھ لئی سو, ایک کیڑی گل. وہ آندہ ہے اچھا تے بات ٹھیک ہے. انہاں مردار نو موچھا پایا, کھال بھی غائب کھروڑے بھی غائب, مردہ حرام گوشت بھی کھا کھو کے تے چہرہ شام نو صاف کیتا. پھر سڑکے لا الہ الا اللہ محمد الرسول اللہ. اور خدا دی قسم اے چوڑے آلہ ایمان ہے, چوڑے آلہ ایمان. صبح ہور شام ہور خوشی آئے ہور غمی آئے ہور, اور انج دے ایمان دی رب نو کوئی ضرورت ہے, بولو باں کھڑی کر کے, اور انج دے ایمان دی رب نو ضرورت ہے. جے نہ لبے پھر صوفی ثناء اللہ, جے لب جاوے تے رشوت دبی جاندہ ہے. نہ لبے آندہ ہے رشوت سود حرام ہے, جے لب جاوے تے گھائی جاندہ ہے. 11 سجنہ اندر بوے تے تسبیح تے کلہ ہوئے اندے ورگا بے حیا تے گندہ گنہگار بد کردار کائنات اندر بندہ کوئی نہیں. اور اتوں میاں تسبیح تے وچوں میاں, اور اتوں ہور وچوں ہور. خدا دی قسم صبح ہور غمی آئے تے ہور خوشی آئے تے ہور. انج دے ایمان دی رب نو کوئی ضرورت ہے. مومن بندہ اتوں بھی پاک ہوندہ ہے, مومن وچوں بھی پاک ہوندہ ہے. مومن دا ظاہر بھی پاک ہوندہ ہے تے مومن دا باطن بھی, گج کے بولو, مومن دا باطن بھی
پاک ہوندا ہے جڑا اتوں ہور وچوں ہور صبح ہور شام ہور انج دا بندہ مر جائے جنازہ آمینہ دے لال بھی پڑھان خدا دی قسم اللہ پاک فرماندے نے میں معاف نہیں کرنا بلکہ انج دے لوگ ان المنافقین فی الدرک الاسفل من النار جہنم تو سب تو نیچے والے گڑے اندر ہونگے امیاں شادی آ گئی ہے آندھا جی منڈا ادھے یار سجن نراز نہ ہون ذرا خسرے نچا لو کتے شرلیاں پٹاخے بجا لو منڈے دی برادری نراز نہ ہوئے سورے نراز نہ ہون ٹول بجا لو کوئی گل نہیں رب نراز ہندہ ہو جائے استغفر اللہ نبی پاک دی سنت جاندی جائے توحید جاندی جائے قرآن جاندہ جائے کوئی گل نہیں ذرا شکل میلہ کر لو جنہاں کو پیسے بہتے نے وہ کنجریاں منگوا لیندے نے جنہاں کو تھوڑے پیسے کاٹنے وہ خسریاں دے کام سار لیندے نے کہ جدو وقت گزر جاندہ ہے پھر آندے نے جی ماشاءاللہ اسی نمازی ہیں اسی صوفی صاحب ہیں خدا دی قسم میرے بابا جی مولانا طفیل صاحب کے میں دس رہے سن کہ ایتے تھڑے تے کھڑ کے چوک دے اندر گردوارا ایتھے جدو تقریر کر دے سجے کھبے پورے پنڈ دے اندر آواز جاندی وہ فرما رہے سن میں ترجمہ تفسیر حافظ محدث روپڑی رحمت اللہ علیہ عبداللہ روپڑی رحمت اللہ علیہ کو پڑھی تے جدو توحید و سنت پڑھیا برادری چھڑ گئی رشتہ دار چھڑ گئے اور ایمان انہوں کیا جاندہ ہے حضرت بلال نے ڈانگاں کھا دیاں ماراں کھا دیاں تکلیفاں برداشت کی دیاں فرمایا برادری جاندی ہے جائے رشتہ دار جاندے نے جان نہ رب دی توحید جائے نہ آمینہ دے لال دی سنت جائے صلی اللہ علیہ وسلم امیاں جے رب نو راضی کرنا چاہنا ہے پھر رشتہ داران دی پرواہ نہ کریا کر پھر برادری دی پرواہ نہ کریا کر دنیا ناراض ہوندی ہے نعرہ تکبیر نعرہ تکبیر حضرت مولانا اسماعیل صاحب ادیب اور دنیا ناراض ہوندی ہے ہو جائے اے عہد کر لو نہ رب ناراض ہوئے نہ رب دا رسول ناراض ہوئے صلی اللہ ہو بولو صلی اللہ ہو خدا دی قسم کوئی گل نہیں برادری دنیا جاندی ہے جائے نہ رب جائے نہ رب دا رسول جائے نہ قرآن جائے نہ حدیث مصطفیٰ جائے اے جے ایمان تے اتوں بھی مومن پاک تے بچوں بھی پاک میں عرض کر رہے ہیں یہ بعض لوگ ایسے نے دن رات عمل کری جاندے قرآن پتہ کی آمدہ ہے فرمایا کل حل نبیکم بالاخسرین اعمالا اللہ ذوالجلال فرما رہے نے اے میرے محبوب جی اعلان کر دیو اکثر لوگ دن رات عمل کر دیاندے میں اسی بڑے چنگے عمل کر رہے ہیں محبوب جی اساں دسنا چاہنے ہیں قل حل ننبئکم بالاخسرین اعمالا ضل سعیہم فی الحیات الدنیا وہم یحسبون انہم یحسنون صنعا اللہ ذوالجلال فرماندے میں اکثر لوگ اپنے اعمال دی وجہ نال کاٹے اندر نقصان اندر سنو ذرا قرآن اللہ فرماندے نے حل ننبئکم بالاخسرین اعمالا اکثر لوگ حضرات گل سنیا جے اعمال دی وجہ نال کاٹے اندر نقصان اندر میں اور سنو قرآن قرآن اندر اے سمجھ دینے اسی دنیا تے چنگے کم کر رہے ہیں اچھے کم کر رہے ہیں حالانکہ انہاں دیاں نیکیاں برباد ہو گئیاں انہاں دے اعمال برباد ہو گئے الذین ضل سعیہم فی الحیات الدنیا وہم یحسبون انہم یحسنون صنعا اعمال دی فکر کر لو کی ضرورت ہے خدا دی قسم اگر اسا عمل کریے بڑے بڑے حجاں تے عمرے جے اجر ہی نہ ملے تو کیا فائدہ میں اپنی اور تواڈی اصلاحی کو چند گزارشات کرنا چاہنا آمینہ دے لال جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے صحیح مسلم دی روایت ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں، ہر سوموار والے دن، اب سوموار سی نا 4 نومبر پرو سوموار، اے حدیث مصطفیٰ سنیا جے، ہر سوموار والے دن، ہر جمعرات والے دن نبی پاک فرماتے ہیں ہر بندے دا نامہ اعمال اللہ پاک دی عدالت اندر جاندہ ہے۔ حضرات کچھ بد نصیب جدے میں جنہ واسطے آسمان دے دروازے بند کر دیتے جاندے، انہاں دی کوئی بھی نیکی اللہ پاک قبول نہیں جے کر دے۔ یہ بد نصیب تے بدبخت بندے 2 قسم دے بد نصیب نے، رپورٹاں ڈائریاں بن دیاں پئیاں نے، اے سنو لوگو لکھن والے لکھ دے پہنے، تیرے موٹیاں تے بیٹھے نہیں 2 بندے خدا نوٹ کر دینی تیری ایک ایک ادا، ذرا سوچ سمجھ کے تو ڈائری لکھا جڑی حشر نو تیرے کم آمنی، وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ۔ اس دن دی فکر کر لو جس دن اللہ پاک دی عدالت اندر پیش ہونا ہے۔ امیاں 2 قسم دے بد نصیب بندے، ادھر میری طرف ایکھو گل دھیان نہ سنو، 2 قسم دے بد نصیب بندے نے۔ پہلے نمبر تے نبی پاک فرماندے نے مشرک بندہ، رب دی ذات نہ شرک کرنے والا مشرک بندہ، خدا دی قسم مشرک نمازاں پڑھے، اے 90 چک دیو باسیو، اے میں قرآن ہاتھ چپڑ کے کہہ رہے ہیں، مشرک بندہ نمازاں پڑھے، مشرک حجاں کرے، مشرک قربانیاں کرے، مشرک بندہ صدقہ خیرات کرے، مشرک دا کوئی عمل اللہ پاک قبول نہیں جے کر دے، اندیاں تمام عبادات بیکار نے۔ پہلے نمبر تے مشرک بندہ قرآن اندر وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا، عبادت رب دی کرو تے رب دی ذات نہ شرک نہ کرو۔ اے قرآن دا دوجا مقام اللہ فرماندے نے فَمَنْ كَانَ يَرْجُو لِقَاءَ رَبِّهِ فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا وَلَا يُشْرِكْ بِعِبَادَتِ رَبِّهِ أَحَدًا۔ امیاں جڑا بندہ چاہتا ہے قیامت نو میں اللہ پاک دا دیدار کراں، امیاں جڑا بندہ چاہتا ہے قیامت نو رب نال ملاقات کراں، اللہ پاک فرماندے نے انہوں چاہیے فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا، وہ اچھے عمل کرے، نیک عمل کرے، وَلَا يُشْرِكْ بِعِبَادَتِ رَبِّهِ أَحَدًا، اللہ پاک دے نال کسی مشرک نہ ٹھہرائے۔ مشرک دی کوئی عبادت رب قبول نہیں جے کر دے۔ مشرک نماز پڑھی جاندہ ہے ہاتھ بننے ہوئے کہندہ اِجَّاكَ نَعْبُدُ وَإِجَّاكَ نَسْتَعِينُ، کی معنی یا اللہ میں تیری ہی عبادت کرنا، میں تیرے ہی کو مدد منگنا، تے نماز تو فارغ ہو کے باہر چلا جاندہ ہے، آندہ ہے اے بھی دیندہ ہے او بھی دیندہ ہے، اے ٹالیاں بھی مدد کر دیاں، بیریاں بھی مشکل کشانے، قبران والے بھی اولاداں دیندے نے، اے پتھر بھی دیندے نے، حجر تے شجر بھی دیندے نے، اے مسجد اندر کے آسو ایاک نعبدو و ایاک نستعین، یا اللہ میں تیری ہی عبادت
مدد کرنا تیرے کل مدد منگنا تے باہر جا کے لوہے دے چھلے چکی پھردا کیوں آندا جڑا چھلا پا لوے انہوں بواسیر نہیں ہوندی جڑا لوہے دا چھلا پا لوے انہیاں نتھورا نہیں پک دیاں باہر کالے تاکے چکی پھردا آندا لوگوں کالے تاکے پا لو یہ مشکل کشا نے میں پوچھیا کالا تاکہ کیوں پایا ہے آندا اندے نالی تریا پھردا یہ میرا نفع نقصان دا مالک اللہ میری توبہ میاں انہیں مکان بنایا اتے کالے رنگ دی ہاڈی مدی ماری کیوں آندا جی نظر نہ لگے انہیں 20-22 لاکھ دی گڈی لئیے اگے نیانے دا ٹوٹا چھتر بن دیتا کیوں آندا جی نظر نہ لگے گڈی نال کالیاں ٹاکیاں بنیاں میں آندا نظر نہ لگے میاں منڈے دی شادی ہاتھ اندر لوہے دی کھونڈی پھڑا دیتی لوہے دی کھونڈی یا چھری اتے لال رنگ دیاں ٹاکیاں چڑھائیاں کیوں آندا جی منڈے دے دن رکھے نے کروں بار بھی نہ جائے لوہے دی کھونڈی ہاتھ پھڑ لے کہتے تینوں چننی ہی نہ چمڑ جان اللہ میری توبہ بندہ پوچھے چننی ہی ویلیاں نے دھولیاں نو چمڑ دیاں نے ایدر تے مو علماء نو کوئی بھی نہیں چمڑ دی اے لوہے دی کھونڈی پھڑی پھر دے جننی نہ چمڑے منڈا نیانا کرے پیدا ہویا انہیں بار دروازے تے شرین دے پتے ٹنگ دیتے نیانے دے سرانے انہیں چھری تے کینچی رکھ دیتی کیوں آندا جی نیانے نو سایہ نہ ہوئے اللہ میری توبہ سویرے سویرے دکان تے جا رہے ہیں اگوں بلی رستہ کٹ گئی آندا بلی رستہ کٹ گئی ہے اور میں دکان تے نہیں جانا سویرے سویرے کام بولیا آندا جننے وری کام بولے آئے انہیں مہمان آنگے دکان تے چلا گیا تے دکان تے سویرے سویرے ادھار سودا لین آ گیا کوئی مجبور بی بی کوئی ماڑا بندہ ادھار سودا لین آیا دکاندار آندا ہے اور نوستیو بوتھا چوکے میری دکان تے آئے اور نوستے تو اٹھی وجہ نال سارا دن ادھار چلے گا اے بات شگونیاں لیندہ پھردہ ہے کیا تیرا رب تے توکل مک گیا ہے اللہ میری توبہ میرے اور تواڈے محبوب قائد مناظر اسلام بطل حریت مناظر اسلام بطل حریت ترجمان مسلک اہل حدیث ترجمان مسلک محدثین حضرت علامہ سید سبتین شاہ صاحب نقوی حافظ اللہ تعالی تشریف لے آئے نے اللہ پاک صحت و ایمان والی لمبی زندگی دے آمین کہہ دے اچھی کہہ دے آمین اور استاد محترم شیخ الحدیث مولانا سمیع اللہ شاہد صاحب حافظ اللہ تعالی فادر نوجوان مولانا عمر فاروق شاکر صاحب تشریف لے آئے نے دعا کرو اللہ پاک پیر جی نو خانواد آل رسول حضرت شاہ صاحب نو مکمل تندرستی والی لمبی زندگی دے ذرا گج کے ایک باری کہہ دیو آمین اللہ پاک حضرت شاہ صاحب دیاں دینی خدمات قبول فرمائے اور مزید زیادہ تو زیادہ دین دا کم لے حضرت شاہ صاحب تشریف لے آئے نے انشاءاللہ ہن میں ذرا مختصر گل کراں گا تسی جانتے ہو ماشاءاللہ میں عرض کر رہے ہیں وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا میاں مشرک دی کوئی عبادت اللہ پاک قبول نہیں جے کر دے اے نماز اندر کہی جاندہ ہے اِشَّاكَ نَعْبُدُ وَإِشَّاكَ نَسْتَعِينَ یا اللہ میں تیری ہی عبادت کرنا تیرے ہی کل مدد منگنا تے بار جا کے تویز چکی پھر دے کیوں اے تویز کانو لئی پھرنا ہے آندہ جی تویز میں اس لیے لے آئے سارے گاہک میری دکان تے آ جان اے تویز نو کندنا رکھ کے اتوں کل ٹھوکی جاندہ ہے دکان دے گلے اندر تویز بٹوئے دے اندر تویز بازو نال تویز آندہ جی میں اس لیے تویز بننی جانا تاکہ پیسے میرے کولان دولتاں میرے کولان اور نکمیوں خدا دی قسم تویزاں نال پیسے نہیں جے لب دے جے تویزاں نال پیسے لب دے ہوں دے اساں ایک بڑا تویز بنائیے پاکستان دے گلے چ رکھ دئیے ساڑی مہنگائی تو جان چھوٹ جائے اسی ایک بڑا تویز بنائیے حکومت نو آنے تویز لئی جاؤ بیرون ملک
لوگاں تو قرضہ نہ لو امیاں تویزہ نال دولتاں نہیں جے لبدیاں روشیاں دین والا کون ہے بہتا تھوڑا دین والا کون ہے ان اللہ یرزق من یشاء بغیر حساب بہتا دین والا تھوڑا دین والا حضرات نفع نقصان دا مالک موت و حیات دا مالک روزیاں دین والا داتا گج کے بولو کون ہے سچی باں کھڑی کر کے بولو کون ہے ایک کی باپ دے دو بیٹے نے ایک پنڈ دا چودھری ہے تے دوجے کرے ڈنگ دا آٹا کوئی نہیں ہے نظام قدرت مرضیاں دا مالک کون ہے بولو نہ ساری دنیا پوچھئے نہ ساری دنیا سونیے پیا بندہ پاویں کچھ کرے جو ہونی ہے سو ہونی ہے پنڈ دکھاں دی سر تے چا جس ٹونی ہے اس ٹونی ہے اکو وال انگوراں دی کچھ کھٹے نے کچھ مٹھے نے واہ مولا تو اپنی قدرتاں دے کیا پیارے نقشے کٹے نے ہاتھ لایا میلے ہم دے کئی ہاتھ لایا میلے ہم دے کئی تبے نلو بہتے کالے نے کئی مارے ہوئے نصیباں دے کئی بہتے کرما والے نے اور کتے غمہ تو چھٹی ملتی نہیں کئی خوشیاں وچ اٹے نے واہ مولا تو اپنی قدرتاں دے کیا پیارے نقشے کٹے نے کیا پیارے نقشے کٹے نے او کتے لسی پین نو لبدی نہیں کئیاں کتے دودھی پالے نے او کتے سونا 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 ہے کتے کنہ وچ پانو والے نہیں او کتے تانگے جو کے پیسے نہیں اور کتے رکشے جو کے پیسے نہیں کئی چڑھ جہازی اڈے نے با مولا تو اپنی قدرتاں دے کیا پیارے نقشے کٹے نے اور کتے اگلے ڈنگ دی جڑتی کئی دن دے پھر دے چھٹے میں با مولا تو اپنی قدرتاں دے کیا پیارے نقشے کٹے نے وما تشاؤون الا ان یشاء اللہ نفع نقصان دا مالک مرضیاں دا مالک اولاداں دین والا فریاداں سنن والا صرف اور صرف اللہ گج کے بولو اللہ او بھی کلا صرف اللہ رب تو علاوہ باقی سب رونگ نمبر حضرات باقی سب شرک میں دس رہے ہیں وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا مشرک بندہ خدا دی قسم حجہ کرے عمرے کرے مشرک بندہ اوہ قربانیاں دیوے بکرے تے چھترے ذبح کرے مشرک بندہ تراویاں پڑے تے روزے رکھے کانفرنساں کراوے تے محفلاں کراوے خدا دی قسم مشرک دا کوئی عمل اللہ پاک قبول نہیں جے کر دے حضرات مشرک دیاں تمام عبادات نیکیاں برباد نے کل حل نبیکم بالاکثرین اعمالا امیاں اکثر لوگ اپنے اعمال دی وجہ نال خسارے اندر کاٹے اندر اگلی آیت اندر اللہ پاک فرمان دے میں یہ سمجھتے نہیں اسی بڑے چنگے کام کر رہے ہیں حالہ دنیا دی زندگی اندر اچھائیاں برباد کر کے بیٹھے اپنی نیکیاں برباد کر کے بیٹھے اے حضرات مشرک بندہ اور دوجے نمبر تے گل سنو امام کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر نے فرمایا، آمینہ دے لال نے فرمایا، دوجے نمبر تے پرا جڑا پراواں نال بائی کاٹ کر کے بیٹھا، پراواں نال بولدا نہیں ہو، قطع رحمی کرنے والا، ناراض ہو کے بیٹھا، اور بائی کاٹ کرنے والا او بد نصیب بندہ جڑا پراواں نال مرن ختم کر کے بیٹھے، جیون ختم کر کے بیٹھے، خوشیاں علیحدہ غمیاں علیحدہ، آندہ منڈیو میں مر جاواں، خبردار تواڈا چاچا میرے مرے دا منہ نہ ویکھے، یہ مر گیا میں دے مرے دا نماز جنازہ نہیں پڑھاں گا، خدا دی قسم لوگو میرے مسلک دی جند جان حضرت شاہ صاحب تشریف فرمانے، میں گل ذمہ داری نال عرض کرن لگا، اور یہودی بائی کاٹ کرن او کری جان، سکھ بائی کاٹ کرن تے کری جان، ہندو بائی کاٹ کرن تے کری جان، او نالی کوئی اصول کوئی نہیں، مسلمان بندے اللہ اور دے رسول دے حضر دے پابند نے، کلمہ پڑھن والے اپنی مرضی نہیں کر سکتے۔ آمینہ دے لال نے فرمایا کوئی مسلمان بھائی اپنے بھائی نال 3 دن یا 3 راتاں انہاں نال بعد ناراض نہ ہوئے، کوئی بہن اپنی بہن نال 3 دن یا 3 راتاں نال بعد ناراض نہ ہوئے، کی بنے گا ان لوکاں دا سالاں دے سال بائی کاٹ کر کے بیٹھے، مرن ختم ہے، جیون ختم ہے، بول چال بندے، لین دین بندے، خدا دی قسم نبی پاک فرماندے نے برادریاں توڑن والا، قطع رحمی کرنے والا، شرارتہ کرنے والا، لا يدخل الجنہ، کبھی بھی جنت اندر نہیں جائے گا، عمر اندر برکت جانا ہے، کاروبار اندر برکت جانا ہے، امیاں گناہاں دی معافی جانا ہے، رشتے ناتے جوڑیا کر، صلہ رحمی کریا کر، محبتاں بکھیریا کر، اے سنو تیان نال ایک وڈا پرائے انہیں چہرے تے سنت رسول رکھیے، اللہ پاک نے انہوں 4 بیٹیاں دیتیاں نے، رب نے پتر نہیں دیتا، تے چھوٹیاں بھائیاں ایک دن وڈے پرانوں پکڑ لیا، اندہ ایک نے گریبان پھڑیا، ایک چپیڑا مارن لگ پیا، کوئی ڈانگا مارن لگ پیا، کوئی گریبان پکڑ کے زمین تے سٹ دے، وڈا پرا رو کے آندے ماں جمے ویرو میں تو اڈا پراوا، میں تو اڈا خون، میں تو اڈا ماں جمع سکا وڈا پراواں، یار کیوں میرے تے ظلم کری جاندے ہو، کیوں ماری جاندے ہو، او پائیو کیوں ماری جاندے ہو، آندے نے اے زمین ساڈی، اے وراثت ساڈی، اے دکانہ ساڈیاں نے، مکان ساڈا ہے، تو نکل دا ہو، وڈا پرا رو کے آندے ماں جمعیو ویرو، ابو جی تسی بچپن اندر سو، ابو جی فوت ہو گئے، تے میں تو آڈے بڑے پائی نے باپ والیاں شفقتاں محبتاں نال تو انہوں پالیا سامبیا، یار میں تو آڈے نال محبت بڑی اخیر کی تھی، یار میرا پتر کوئی نہیں چھوٹے ہو، میں تو انہوں پتر سمجھ کے پالیا، زمینہ للو جدادہ للو، اور مرلیاں بدلیں لڑائیاں کرنے والوں، بننے چھانک چھانک کے زمینہ بتان والے ہو، اے بڑا پراندہ یار سب کچھ للو، اللہ دا واسطہ انج بدتمیزیاں نہ کرو، انج نہ مارو، انج تے ظلم زیادتی نہ کرو، سب کچھ للو، ظلم نہ کرو، بدتمیزی نہ کرو، خدا دی قسم میرے علماء بیٹھے نے، آمینہ دے لال نے فرمایا بڑا پرا باہر نعرہ تکبیر، نعرہ تکبیر، حضرت مولانا اسماعیل عقیل صاحب علماء حدیث، حضرات اسلام علماء حدیث، میں بس گل مکان لگا آخری بات، امام کائنات نے فرمایا بڑا پرا باپ دی منند ہوندے، چھوٹے بھائی بڑیاں لی اولاد دی منند ہوندے میں، بڑا پراندہ یار سب کچھ للو پر بدتمیزی نہ کرو، نہ مارو، اور ماں جمع ویرو، ایک وقت آنا ہے تساں بلانا ہے میں بولنا کوئی نہیں، تساں اٹھانا ہے میں اٹھنا کوئی نہیں، تو
तुसां जगाना है, मैं जागना कोई नहीं। वड्डा भरा रोई जांदा है ते कही जांदा है एक दिन सावां वाली ऐ डोर टुट जावेगी, फिर इस जिंदगी दी गल मुक जावेगी। होके चुपचाप बुआ अखियां दा मैं टोना है, बैठ के मेरे कोल फिर सारियां ने रोना है। ओए अज सज्जन साथी बेली छड्डी जाना वा, जिंदे विच रहिंदा सां ओ हवेली छड्डी जाना वा। अल्लाह जाने नाल मेरे, अल्लाह जाने नाल तेरे अगे की होना है, बैठ के मेरे कोल फिर सारियां ने रोना है। और मैनू अगे रख के जनाजा मेरा पढ़ना, चुक के जनाजा फिर कब्रां नू खड़ना, किसे न जगाना फिर ऐसी नींद सोना है, बैठ के मेरे कोल फिर सारे ने रोना है। मुक्के जदों सा मेरे मिट्टी दा मैं होना है, बैठ के मेरे कोल फिर सारे ने रोना है। बड़ा परांदा यार बदतमीजियां ना करो, सब कुछ ले लवो, और मर के भी ते सारा कुछ इत्थे रह जाना है। अल्लाह दा वास्ता जे 90 वाले हो और वरासतां बदले भरावां नूं जलील करने वालो, खुदा दी कसम भरा भरावां दियां बावां हुंदियां और वीर वीरां दे दस्तो बाजू हुंदे ने, भरा भरावां ते मुकदमे नहीं करदे, भरा भरावां नूं जलील नहीं करदे, और वीर वीरां नूं परेआं पंचायतां दे अंदर रुसवा नहीं करदे। अज भरा भरा नाल बाईकाट करके बैठा, भरा भरा ते जुल्म करी जांदा है। खुदा दी कसम जेड़ा बाईकाट करदे जिदे बदनसीब दी कोई नमाज कबूल नहीं, ए नमाज़ां पढ़ी जांदा है, सक्के भरा नूं बुलांदा कोई नहीं, हज्जां ते हज्जां करी जांदा है। सक्की मां जम्मी बहन नाल बाईकाट करके बैठा है, बहन मुतलका है, बहन बेवा हो गई है। खुदा दी कसम अपनी बहन नूं तलाक दे ताने देंदा है, बहन नूं गुरबत दे ताने देंदा है। ओए बदनसीबा अज बहन नूं अपने बूए ते नहीं चढ़न देना, तेरे कोल दौलत आ गई ते तू रंग बदल ले। आंदा गरीबनी बहन वो इंदे बच्ची दा रिश्ता ना लेना पै जावे, बाईकाट करके बैठा है, नमाज़ां ते कुर्बानियां करी जाना, सक्की बहन बूए नहीं चढ़न देंदा। मेरे उलमा बैठे ने, कोई फायदा कोई नहीं तेरियां कुर्बानियां दा, कोई फायदा कोई नहीं हज्जां ते उमरियां दा, भरावां नाल बाईकाट, बहनां नाल बाईकाट। हजरात मेरी तरफ घूमी दुस्तार फरमांदे ने, दुनिया अंदर खुदा दी नेमत ते बरकत नाल भेरावां, भरा भरावां दे अंदर जदों इत्तिफाक होए उत्थे अल्लाह पाक रहमतां बरकतां करदा है। दुनिया अंदर खुदा दी नेमत ते बरकत नाल भेरावां, साया रहमत बाप प्यारा ते मावां ठंडियां छावां, भाइयां नाल आराम दिलां नूं ते अखां फैज़ पुचावन, दिल दियां अखां राजी होवन ते वेख ज़ियारत भाइयां। भेड़ पई परेशानी बीमारी टेंशन दुख आए सब हाजर होवन ते भाई मां प्यो जाए, होर हजारा दोस्त होन जदकत पर आए, एक दूजे दे कारण भाई एक दूजे दियां बाही, कुरान दा काल सन
نشدو عضدک باخیک ایک دوجے دے کارن بھائی ایک دوجے دیا باہی جس دم قبری داخل ہوئے تے قدر آوے تداہی میت نو گل لاون بھائی تے نال محبت رون دوست یار بیماری اندر تے ورلے ورلے حاضر ہون بے شک عبدالستارہ تو سب باتاں سچ آکھ سنائیاں درد مندانو معلوم حسن تے پیش جنہ دے آئیاں تے میاں محمد بخش مرحوم رحمت اللہ علیہ انہیں بھی دو تین جملے کہنے ہو بھی سن لو ویر ویران دے دردی ہم دے تے ویر ویران دیا باواں باپ سران دے تاج میں ہم دے تے ماواں ٹھنڈیاں چھاواں باپ مرتی سر ننگا ہوئے تے ویر مرن کنڈ خالی ماوا باج محمد بخشا تے کون کرے رکھوالی شام پئی اتے دی کرویلا اتے پنچھی گھران آئے اونی آندے محمد بخشا تے موت جنانو لے جائے اگلا جملہ تیان نہ سنو کپڑا پھٹے کپڑا پھٹے تے لائیے ترو پاوا تے دل پھٹے کس سینہ بھائیاں باج ویرا باج محمد بخشا کی مرنت کی جینا کلا ہاتھ کدی نہیں توپدا کلا ہاتھ کدی نہیں توپدا تے ایک دوجے نو دوندا او پیرا باج سجنا باج محمد بخشا تے کون کسے نو روندا او بھائیاں باج محمد بخشا تے کون کسے نو روندا کل حل ننبئکم بالاخسرین اعمالا حضرات میں آخری وعدہ لینا چاہنا اللہ دی رضا اور رحمت لی جڑے پراواں نہ ناراض نے اللہ دی رضا لی ناراضیاں ختم کر کے سلوک کرو گے انشاءاللہ اور صلہ رحمی آپس اندر محبتاں بکھیرو گے ذرا باں کھڑی کر کے کہہ دو انشاءاللہ آپس اندر ناراضگیاں ختم کرو گے انشاءاللہ اللہ پاک آج دی حاضری قبول فرمائے فرمیشی جملے تے پھر انشاءاللہ دعا ہو جائے گی نہ دھوپرنی نہ چھاں بندیا نہ پیورنا نہ ماں بندیا نہ دھوپرنی نہ چھاں بندیا نہ پیورنا نہ ماں بندیا ہر شے نے آخر مٹ جانا ایک رہنا رب
رب دا نام بندیا اسپیکر نو کی ہو گیا جلدی چلاؤ نہ دھوپ رہنی نہ چھاں بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا اوے اج مٹی پیروں تھلے ہے کل مٹی تھلے تو ہونا جب پتہ ہے سپنا ٹر جانا پھر قاتلی رونا توڑا اڑیک دیاں قبراں بندیا اڑیک دیاں قبراں بندیا ہر شے آخر مٹ جانا ایک رہنا رب دا نام بندیا نہ دھوپ رہنی نہ چھاں بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا او منہ چو رب رب کرنا ہے کدے دل اپنے چوئی کریا کر او منہ چو رب رب کرنا ہے کدے دل اپنے چوئی کریا کر جو بچ قرآن دے لکھے آئے تو عمل بھی ہوندے تے کریا کر کل تین ہاتھ تیری تھاں بندیا کل تین ہاتھ تیری تھاں بندیا ہر شیل آخر مٹ جانا ایک رہنا رب دا نام بندیا نہ دھوپ رہنی نہ چھاں بندیا نہ پیو رہنا نہ رب رحمہما پڑھو کا رب رحمہما کما ربیانی صغیرہ آمین وآخر دعوانا الحمدللہ